نہ کھول دے. موسیٰ سمجھ گیا اج رحمت جوش اندر ہے، اج رحمت رب دی جوش اندر ہے. واحلل عقدۃ من لسانی، اللہ میری گرا بھی کھول زبان دی. یفقہوا قولی، اللہ جڑا میں کام کرنا ہے میرے واسطے آسانیاں پیدا کر دے. اللہ کہتے ہیں موسیٰ جے تو کہتے ہو گیا، جے تو کہتے ہو گیا بھراواں دے دردی ہوندے تے ویر بائی پیارے ہوندے تے کچھ کملے اے جنج دے ہونے رب دی سوں بہو پیارے ہوندے. توجہ نال گل سن دے جان. جویں دا بھی ویر ہوئے ہوندا تے ویر تے بھرا ہی ہے، جویں دا بھی ہوئے بھرا تے بھرا ہی ہوندا ہے نا. کئی ایسے لوگ ویکھے ہون گے جنہ دی عقل سلیم نہیں، لوگوں نے پیچھے لکھا ہوں اگر گم ہو جائے تو اس نمبر پہ رابطہ کر کے ہمارے تک اس کو پہنچا دینا، ہم لے جائیں گے. وہ کو کم دے نہیں، وہ کو تہاڑی کر کے لے آندا ہے نہیں، وہ کوئی کما کے دیندا ہے نہیں، کچھ بھی نہیں کردا. اصل گل لے یا کسے دا بھرا لگدا ہے یا کسے دا پتر لگدا ہے. اے شیخ صدیق صاحب بیٹھے دسنا نہیں چاہتا سی تدیس نعمت دے طور پہ اتنے انہوں کا ایک ویر بیٹھا. جب یہ بیمار ہو نا ہاسپٹل، میں آیا جمعے تے وہ سارا دن اتنے بیٹھک چ میرے کول بیٹھا رہا بیچارا وہ معذور جڑا زبان تو بھی عقل تو بھی تے میرا دل اس ٹائم پا رہا ہے. میں کہ انہوں اج بھرا نظر نہیں آ رہا. اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ دا نام ہے جڑے ویراں نال نہیں بول دے پیار کیتا کرو، جاندی کیتا کرو، معافی دے دیتا کرو. یوسف نبی نہیں بھراواں نوں معاف کیتا. میں تے گل کراں تے تو میری گل تے اتفاق کری، مان لیا کہ تیرے بھرا تیرے نال کسر ہی نہیں چھڈی. اے تا سوچ قرآن چ جندہ رب نے ذکر کیتا ہے یوسف نبی دیا بھراواں جنہ بھی بھرا نال کسے زیادتی زمین تے نہیں کیتی. اللہ کہندے نے میرے یوسف پھر بھی معاف کر چھڑیا ہے. میرے ویر حضرت موسیٰ کہندے نے اللہ سونیا کام تے میں کرنا وجعل لی وزیرا من اہلی، اللہ کوئی میرا باپ بیلی بنا، میرا کوئی باں بیلی بنا. اللہ میں اکلا نہیں چنگا. اللہ فرماندے نے میرے موسیٰ کہنا کی جانا ہے اللہ اکبر کبیرہ. اللہ جے سچی دل دی پوچھنا ہے تو کہ مانگ لے تے میں منگدا پیا واں. ایتھے بھرا نے بھرا نوں قتل کر دتا تے ہن حبیل قبیل دا سن لیا جے بھرا بھرا نوں ماری پھردا ہے. تے حضرت موسیٰ اللہ نوں کہندے نے اللہ سونیا قوم بڑی گندی ہے، قوم بڑی نافرمان ہے، بڑی نصرت تے بڑی پرلے درجے دی دین تو دور قوم ہے. اللہ موسیٰ نبی فرماندے نے اللہ جی ہارون آخی ربا جے دل دیاں پوچھنا ہے تے میرے پرا ہارون بھی نبی بنا چھڑ. اللہ میرے پرا ہارون بھی نبی بنا دے. موسیٰ ہوئے گا کی اللہ فرماندے نے کی مطلب اللہ جی نبی بنا دے. بس بھراواں نال رب دا قرآن کہہ رہا. موسیٰ نبی کی اگو جواب دیتا اشدد بی ازری. اللہ جے سچی پوچھنا ہے ربا بھراواں نال کنڈا پاریاں ہو جاندیاں نے. کوئی میری گل سمجھ آ رہی ہے؟ کوئی نہیں تواڈے یار آ رہی ہے نا؟ دل لا کے سنو. اللہ بھراواں نال کنڈا پاریاں نے. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا ایتھے بھرا بھرا دا دشمنی دل گندا کر کے تے ساڑ پھٹی جاندا ہے. دنیا نہیں بندی بندے دی ایویں بندے جانی دنیا دا ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈے فانی دنیا دا. کل وارث تو وراثت دے آپس
وچ لڑدے ویکھے میں گل ہتھوں پکھی ایک دوجے نوں تونوں پھڑدے ویکھے میں جھگڑا تے لڑائی کیے وہ توئے ٹبے تیرے نے پتھر دھرتی میری آ ایک آنکھ نہیں دھرتی میری آ دوجا آنکھ نہیں دھرتی میری آ دھرتی نے موڑ جواب دیتا ایک دوئی بچ ہمیرے نے نہ میں دیا نا اے دیا ایک دوئی بندے میرے زمین لب جاندی پر پہاڑ جمے نہیں لب رہے اس کر کے میرے ویر دل دی پہلی خرابی میرے ویر تسی سنیے دل دی اچھائی یہ دل دے اندر کسی دے بارے حسد پیدا نہیں کرنا دوسری خرابی دل دی کی ہے آئیے ذرا توجہ فرما دے جانا اللہ کا قرآن فرمایا بلا یحسبن الذین یبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. اللہ فرماندے نے دل دی دوجی خرابی جدو دل بہتا بگڑتا ہے پھر بندے دے دل دے اندر حسد تو بعد کی پیدا ہوتا ہے لالچ پیدا ہو جاتا ہے تمام آ جاتا ہے اللہ دا راہ ٹوٹ جاتا ہے اللہ فرماندے نے سونے نے مینوں دس دے وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ قرآن پہ کہتا ہے اے جڑے زمین تے کاروبار تے دنیا دے مالک بنے بیٹھے نے اے عارضی مالک نے اصل جائیداد اے جاگیر میں اللہ دیے میراث السماوات والارض اصل مالک میں ہاں اے مالک انہاں کو چیر میں جنہ چر سان ہے سا مک گئے تے چودراہٹ بھی مک گئی قرآن دی آیت دس رہی ہے آگے دا توجہ نل کر سن دے جانا دل دے اندر لالچ پیدا نہیں کرتا اللہ دے رستے تو مال لگاون تو پٹانا نہیں آگے دا توجہ نل کر سن دے جانا امام حسن بصری رحمت اللہ علیہ نے لکھے آئے ہیں اللہ پاک کئی بندیاں مال بھی دے دیندا ہے تے نال انہاں نوں پریشانیاں بھی دے دیندا ہے مال بھی چکی پھر تے ٹینشن بھی چکی پھر تے اس بندے کو اللہ کدے بھی ٹینشن نہیں دیندا جن دے کول مال ہوندا ہے تے اللہ دے رستے دے اندر لگاون دی رب توفیق بھی دیندا ہے بڑے بڑے کروڑاں تے ارباں بندی بندے رہتے ہون گے میرے ویر راتی سون گے ذائق دی گولی لے کے نیند نہیں آتی روٹی بند کی ڈاکٹر نے کیا ہے ہلکا جہا فروٹ کھانا ہے یا کوئی اور چیز کھانا تیرا بند ہے کروڑوں کا مالک تے روٹی بند ہوئی پئی ہے اللہ فرماتے ہیں جتنا مرضی جوڑنا ہے اگر تو میرے رستے دے اندر نہ دیتا کل قیامت دا دن ہوئے گا اے تیرا مال انج توق بنا کے اگ دا تے تیرے گل دے اندر پا چھڈانا لے چکی پھر تے ٹویا پھر مان نال محبت نال کیتا کرے مال تے لالچ نہ کیتا کرے ایک تے بندے مال تے سب بن جاندے اللہ دے رستے دے اندر دے منگے نہیں تے ہور مال دتا تے حصہ رکھن لگ پین گے آئیے طرح دل لگانا گلاں بڑیاں پیاریاں میں تیرے نال کرنا چاہنا میرے ویر دل نوں اس گل تو ہی پاک کرنا ہے کہ دل دے اندر لالچ تے تمنا نہیں رہنا چاہیے اللہ نہ میرے ویر آقا فرماتے ہیں آدھے دل نو مضبوط رکھنا تے انظروا الى من هو اصغر منکم ولا تنظروا الى من هو فوقکم وهو اجدر اللہ تقدروا نعمت اللہ علیکم اتا نظر نہیں مارنی جدوں بھی ویکھنا ہے گڈی آلا
یہ نہ ویکھے کہ لین کر ادھر تے جا رہا بلکہ وہ موٹر سائیکل والے نو تکے موٹر سائیکل والا سائیکل والے نو تکے سائیکل والا پیدل جان والے نو تکے تے پیدل چلن والا اندے کولوں تکے جڑا زمین تے ریڑدا پھردا ہے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانے کہ میں ٹریا جانا پیراں چ جتی نہیں تے میں جو شکوا منہ نکل گیا لوکی کی آکھن گے ایڈا وڈا بندہ تے پیراں چ جتی کوئی نہیں اگے گیا تے ویکھیا کہ ایسا بندہ جندے پیر ہی کوئی نہیں زمین تے رڑیا پھردا ہے۔ اللہ اللہ میرے ویر اللہ دی نعمتاں دی قدر کر لے چل میرے ویر شکر گڑھ دے علاقے دے اندر ایک بندہ جناب یورپ گیا دیا اکھاں دی بینائی واپس کرن واسطے ڈاکٹر پٹی لا دیتی 4 کروڑ روپیہ لایا بابے کنے کروڑ میری گل سمجھے سومیا جے نا کوئی نہیں ٹائم بہتا رہ گیا تھوڑا جا رہ گیا 4 کروڑ روپیہ لایا اکھیاں تے واپس آ گیا پاکستان جدوں پٹی اتاری ہے تے بیٹے کہن لگے ابا سنا کچھ نظر آندا پیا تے پیو مسکرا کے کہندا ہے پتر میں تینوں ویکھ رہا مینوں تو صحیح نظر آ رہے ہیں پتر خوشی دی اندر دوڑ کے جا کے ابے دے گل لگیا انج ہلکا جہا ٹھوکر لگی سر نو اسی ٹائم ہی اجے انج بغلاں چ ہاتھ پائے نے باپ نو سینے نہ لایا ہاتھ پیچھے چھڈے نے تے اللہ نے اکھاں دے بلب دوبارہ چ بند کی ڈاکٹر کہندے لے ہن بابا بھاویں کئی ارب لا لے ہن تیریاں اکھاں ٹھیک نہیں ہو سکدیاں میرے ویر بندے نو تما تے لالچ کتھے تک پہنچا دیندا ہے آئے ادھر گل کیتا کر سن لے نہ شکری نہ کیتا کر تمیں لالچ دے اندر نہ پیا کر تے اللہ دے راہ دے اندر لاون تو بخیلی نہ کیتا کر امام ابن رجب رحمت اللہ نے ایک بڑا پیارا واقعہ لے آندا ہے قاضی ابو بکر انصاری رحمت اللہ علیہ دے حوالے نال فرماتے ہیں ایک بندہ بیت اللہ دا حج کرن مکے دے اندر آیا بڑی توجہ نال گل سننا اندے کول ایک جناب والا ایک تھیلی تے اس تھیلی دے اندر ایک موتیاں والا ہار ہے اللہ اللہ وہ بابا انج کعبۃ اللہ دا حج کردا اونے ہتھوں اچانک کو تھیلی گر جاندی ہے ایک ایسے بندے نو ملی ہے ایک بندہ بڑا غریب تے بڑا ماڑا بندہ ہے ایک اعلان کردا پھردا ہے اوے میری تھیلی دے اندر بڑا قیمتی میرا مال سی میری کوئی ایک بیٹی ہے نا پتر تے نا تھی ہے اللہ دا نام ہے جس بندے نو ملے مینوں دے دیو میں 500 درہم انعام دیواں گا کنے 100 درہم 500 درہم میں انعام دیواں گا جڑے بندے نو ملے میری تھیلی میرے تک پہنچا دینا تے ملی ایسے بندے نو جڑا بندہ ایڈا غریب ہے کہ اونے کول آدھی روٹی بھی پوری نہیں ہو رہی اللہ انج بھی دل بندیاں دے کھڑکا لیندا ہے وہ بندہ کہن لگیا کہندا یار اے ہار نال میرا ہے نہیں ایویں کیوں جہنم دا بالن بنا اے بندہ کڈا پریشان ہے اینو کہن لگیا او بھراوا اے لیا بہار اے روندے دے منہ تے مسکرا گٹائی اے کہن لگیا ایلا 500 درہم انعام اے دل دے اندر خیال آیا چل لے لواں چلو یہ تو میرا حق خوشی نل دے رہا ہے لیکن اندہ امام تے دل کڈا مضبوط ہے یہ کہنے لگیا بھائی جان ہار بھی تیرا ہے چلو ڈگ پیا انجانے دے اندر میں تا تین مینوں لبیا تے تینوں دے دیتا ہے انعام دا میں کی کرنا ہے تو ہار بھی لے جا دے پیسے بھی لے جا میرا رب وارث ہار بھی لے جا تے پیسے بھی لے جا میرا رب وارث ہے اے بندے نے ایسا جناب دل مضبوط کیتا تے حوصلہ کیتا اے بندہ خوشی نال رو پیا تے ہار پیسے لے کے چلا گیا کہندا یار میری کوئی کتی سی میں تے ہوندے واسطے رکھیا ہوا ہے الغرض میرے ویر اے بندہ وہی بھکھا فقیر بیچارہ جنوں ہار لبیا ہے انج گیا سمندر دے کنارے بیڑے دے اندر بیٹھا کہ جو دوجے ملک جا کے میں محنت مزدوری کرنا وا تیرا دا پیٹ پالنا اچانک جدوں میرے ویر کشتی کو بیڑا پانی دیا موجاں دے وچ
گیا ہے پانی دے تھپیڑے وجے تے کشتی ٹوٹ گئی ایک تختے دے ذریعے ایک بندہ کہندا ہے میں تیر کے تے ایک سمندری جزیرے دے اندر پہنچ گیا لوکاں نے ویکھیا بندہ رودا آندا نو بچاؤ لوکاں نے انہوں بچاون دی کوشش کی بچا لیا جناب والا انہاں نوں یہ گلاں سنان لگ پیا لوکی اس علاقے دے بندے اس بندے دیا گلاں تو بڑا متاثر ہے کہن لگے بھائی جان یار تو گلاں بڑیاں سونیاں کرنا چل تو انج کیتا کر ساڈے پنڈ دے علاقے دی مسجد دا امام بن جا اللہ اللہ سانو تے ساڈے بچیاں کو دین دی تعلیم دیتا کرے ایک کہن لگے بالکل ٹھیک ہے میں اللہ دا بندہ فقیر ہاں چلو ایویں صحیح ایک دن جناب اس علاقے دا سردار آیا تے کہن لگا اے اللہ والیا رب دیا بندیا میں تیرے نال ایک گل کرنا چاہنا وا ساڈے علاقے دے اندر ایک ایسی لڑکی جڑی یتیم ہے اگر تو اودے نال نکاح کرنا چاہے تو نکلے تے او نکلی ہے اللہ دی راہ تے دو دے نال شادی کر لے اے کہندا بالکل ٹھیک ہے سردار جی اس قوم دے سردار نے اس لڑکی دے نال شادی کر دیتی ایک جدوں نکاح پیا ہوندا ہے نکاح دے بعد مہمان بھی ایک بندہ بیٹھا ہے اللہ والا اس لڑکی دے چہرے وال تکی جاندا ہے چہرے وال تکی جاندا ہے لوگ کہن لگے بھائی جان کی وجہ کیوں پہ ان کا چہرہ کو تکنا ہے ایڈے غور دے نال اے کہندا واللہ لعنی قصہ میں عورت والے نہیں پیا دینا جڑا ان گل دے اندر آہار پایا ہویا ہے میرے کوئی ہار دے بارے ایک گل لکی ہوئی ہے لوگ کہتے ہیں سنا تھا یہ کہن لگیا اللہ والا یہ جناب ایک بندہ جتے آیا سی وہ ہار ڈگیا سی یہ مینوں لبیا سی جے اللہ نہ بلاوے تے یہ ہار وہی ہے جے اللہ نہ بلاوے تے ہار وہی ہے کہن لگیا چلو گل تیری ٹھیک ہے بالکل وہی ہے لیکن قوم دا سردار کہندا ساڈی بھی سن لے ساڈی بھی سن لے اللہ اللہ اے ہار اصل اندے باپ دے کول سی اندا ابا فوت ہو گیا ہے ایک باری وہ حج کرن گیا دوبارہ جدوں کری آیا تے بابے کو خیال آیا اللہ مینوں ہن عمر تے یا حج تے لے جا مینوں اوہ بندہ ملا دے زندگی دا کی پتہ ہے میرے انہوں لے آ کے جاندی واری آدھی بیٹی نالو سبندے دا نکاح کردا جا میری گل سمجھ آ رہی ہے نا تانوں جاندی واری اللہ مینوں اے سردار کہندا اے اللہ والیا اس لڑکی دا باپ سی جڑیاں دعاواں کردا گیا دنیا تو اللہ کبھی مینوں وہ بندہ ملا دے ایڈا چنگا تے نیک بندہ ہے میں مندا دی بیٹی دے نال نکاح کر کے مر جاواں اللہ نے مینوں زندگی دے دے مگر زندگی نے وفا نہ کیتی باپ دی دعا لگی تھی میں ابے انداز کواں تے بے جا نہیں انہیں ہار بھی اللہ دی رضا نہیں چھڑیا تے 500 درہم اللہ نے انہوں چوک کے کشتی چ بٹھایا کشتی کو پانی دے وچ پہنچایا بھن تروڑ کے اینوں ڈبدا کردا کنارے تے پہنچایا جے گل سمجھ آئے تے سبحان اللہ ہے تک کہنا اللہ فرماندے اے تو ہار چھڈیا میری خاطر آدے دل نوں سمجھایا میں تینوں ہار بھی دے دتا ہے تے ہار والی بھی دل سیدھا کر لو دل سیدھا کر لو آکڑا شاکڑا کٹ دیو دل وچوں ایتھے جڈا وڈا نمازی اوڈا وڈا آکڑیا اکئی سلام رہو نا ائی اگو نکل لنڈا ہاتھ کٹ کے سلام یہ کون ہے 5 ٹائم دا نمازی مسجد تو نکلیا تے آکڑ دا سریا تون چیتے نبی پاک نے فرمایا سی میرے آقا نے فرمایا سی میرے صحابیوں موسیٰ نبی دی قوم دا فرعون مرن لگیا نیاں گیا میری امت دا فرعون ابو جہل مرن لگیا بھی آکڑیا رہا تے آندا سی میری گچی ایتھوں کر کے لاوا جے تونا چ تون پئی ہوئے تے اچھی لگے بھی کسے سردار دی تون ہے اے حال سی تے ساڈے کئی انج نمازی بھرا بھی تے میں نے نہ خیر نال یار
اسی کدی سوچیے؟ میں آدھی سوچا تسی آدھی سوچو، ساڈیاں نمازاں ویکھ کے کوئی بندہ نمازی بنیا ہے؟ سوال ہی نہیں پیدا ہوندا الا ماشاء اللہ۔ ساڈے والے وضو والے ویکھ کے کوئی نالے اللہ دے نبی نے فرمایا جڑا وضو خاموشی نال کرے اللہ رحمت دی چادر کروا دے تے ساڈے مسلمان بھرا وضو کردے ہوندے نے، پتہ ہی نہیں ہاتھ کنی واری دھو لے نے تے کرولی کنی واری کر لی تے منہ کنی واری دھو لیا تے نال دے نوں کہندے نے سنا مڑو آندا یار اج تک گاہ کی نہیں لگے، اج تک میں پریشان ہو گیا، اج تک یہ ہو گیا، اج تک وہ ایویں گلاں کیتی جائیں۔ اللہ دا نام ہے دل ٹھیک کر لو تے سب ٹھیک۔ آئیے ذرا میرے ویر وقت دے وہ بھائی پیا کردا ہے، میں تینوں ایک اور گل سناواں، اللہ نہ توجہ گل بڑی پیاری، دل دی دوری خرابی تما تے لالچ، اس اللہ والے تما بھی نہیں کیتا تے ہار دا لالچ بھی تے اللہ نے کتھے پہنچایا؟ اللہ دی رحمت نال وڈیا ہی نہیں، اس فقیر دا بھی اللہ نے دل انج دا ہی بنایا ہے الحمدللہ۔ جنہ دے دل میں بندے نا پھر زندگی دا مزہ ہی وکھرا آندا جی۔ ایک بندہ مینوں کہن لگا بھی مولوی جی تسی کم کم تک کردے نہیں تے پھر کھاندے پیٹو کی دے؟ میں کہا جنی لوڑ ہوندی اللہ کول مانگ لئی تے اللہ دے دیندا ہے۔ میں کہا سجن سجن دے کم آندا نہیں؟ میں کہا تے اسی رب دے سجن ہاں تے ساڈی صلح دے رب نال ساڈا ایمان ہے، ساڈا دل مندا الحمدللہ۔ آئیے ذرا توجہ نال گل سن دے جان، دل دی تیری خرابی اللہ دے نبی فرماندے نے اذا لم تستحی فصنع ما شئت، شرم و حیا دا مک جانا، شرم تے حیا مک جاندی ہے۔ ادھر میرے والے ویکھا جیو پیارے ہو سونے ہو چہرے والے ہو، دل چ شرم و حیا دا مک گیا۔ اللہ دا قرآن کہندا ہے ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوا۔ اللہ کہندے نے جب حیات شرم مک جائے گی لوگوں کے دل ایڈے سخت ہو کے پہلا سپارہ نہ میری گل تے یقین ہوئے تے بھائی جا کے تسلی کر لیں۔ سنت کا سب قلوبکم لوگوں کے دل سخت ہو جائیں گے۔ اللہ جی کتنے سخت فرمایا لوہے جن سخت، اللہ جی پتر جن سخت فرمایا نا ایڈے سخت ہو جائیں گے۔ فہیا کالحجارۃ ایک پتھر تو بھی سخت لوگوں کے دل ہو جان گے، پتھر تو بھی سخت لوگوں کے دل ہو جان گے۔ اللہ اکبر کبیرہ، پتھر تے اللہ دی خوف دی وجہ تو اے جڑا سمندر لیانا دے اندر پانی آ رہا ہے، اللہ اللہ توجہ رکھنا ہے، اے ندیاں نالیاں دے اندر اے اللہ دے ڈر دی وجہ تو بڑے بڑے پہاڑاں دے پتھر ہوندے نے تے پانی نکلدا ہے، اے انہاں دے آنسو نے میرے آقا فرماتے ہیں، اللہ دا قرآن پیا کہندا ہے پتھراں دے رون دے پانی نائے کے ندیاں نالے بن جاندے نے۔ بعض پتھر اللہ دے ڈر دی وجہ تو پھٹ جاندے نے، انہاں چوں چشمے جاری ہو جاندے نے۔ میرے آقا فرماندے نے اللہ دا قرآن کہندا ہے لوگاں دے دل دے سخت ہو جاون گے تے پتھر نوں بھی پیچھے چھڑ دیں گے۔ اگر پتھر تے ہتھوڑیاں دے نال ٹوٹ جائے گا مگر لوگاں دے دل ادوں ہی سخت ہو جان گے۔ میرے ویر اے دل پتھر کیویں نہ ہوے؟ چل ہاں شرفپور دے علاقے دے اندر 50 سالہ باپ 17 سال دی بیٹی نال زنا کر رہے اور دل سخت کیویں ہوندے نے؟ چل خزیلا اکاڑے دے اندر اللہ اللہ مینوں ایک ایسے بندے نے گل سنائی جڑا موقع تے موجود سی، جن نے جا کے اس مسئلے نو پکڑیا۔ اللہ اللہ بندہ جہاں اے عام بالکل ایسا بد نصیب کہ آدھی سکی بیٹی نال کئی مہینیاں تک 3 سالہ تک زنا ہی کرتا رہا۔ ایک دن گلاں کھل گئیاں، کہن لگیا جی انہاں نوں دسیا تے مار دیاں گا۔ جب باپ بیٹی دی عزت نوں ہاتھ پا لے مینوں دس نہ تیرا پتھر کیویں ہوندے نے؟ انہیں نہیں کیا تیرے قصور دا زینب کیس کنوں بھولے نکی دی ننی کلی دے نال اس بد نصیب نے منہ کالا کیتا تے گن دے پیر تے سٹ دتا۔ دل کیویں سخت ہوندے نے؟ اللہ اللہ بیٹیاں پڑھدیاں نے یونیورسٹی دے اندر غلط تعلقات قائم کر لے۔ میرے ویر میں ایک گل کراں تے میری گل دا غصہ نہ کرنا، حقیقت کیا کریا جس گھر دے اندر دھی دے ہتھ اندر
جدوں باہر ہوے اس گھر دے اگے پردے تے دیواراں اونچیاں کرن دا کوئی فائدہ نہیں۔ میرے ویر شرم و حیا کیویں مک جائے گی دلاں دے وچوں آئے دن کسے نہ کسے ہسپتال دے کوڑے دان دے وچوں شاپراں دے اندر میرے ویر پیدا ہوندے بچے یا بچیاں دی لاش مل جاتی ہے۔ دیکھدے ہو نا انٹرنیٹ تے وجہ کی ہے اللہ دا قرآن کہندا او اشد قسما اے تا پتھر تو سخت دے لوگ ہیں۔ ایک گل سن لو تے میں گل مکانا چاہنا 5 منٹ اندر ساڈے دیپال پور دی عدالت دے اندر ایک ایسا کیس میرے ویر وکیل کیتا گیا جج کے جموں پہنچ گئے۔ ایک نوجوان نے ایک بڈھی عورت دے بارے کیس دائر کیتا، جج جب بیان لین لگیا بیان لے انہیں دے دیتے، وہ عورت اتنی قیمت نہیں جے بندر کے وکیل کرے آپ ہی ڈائریکٹ پیش ہو گئی۔ جب اس عورت نے گلاں سنایا عدالت دے اندر جج سمیت جن لوگ سن ساریاں دیاں ٹائی نکل گئی۔ وہ کہن لگی جج صاحب میرے بارے جڑا کیس ہے اندی تے تسی سن لئیے، جی میں تمہوں حقیقت دساں ایتھے تک اس نوجوان نے پہنچایا ہے اے عام نوجوان نہیں جے اے میرا سکا پتر جے تے میں اندی سکی ماں۔ اے اماں رو کے کہندی ہے اندے کولوں پوچھو تا صحیح میں آدھے پنڈ دے اندر اے نلکیاں تے ریلا بیچ کے گرمیاں دی اندر برف دے گولی جمع کے بچیاں نو 2-5 روپیے دے بیچ کے پڑا کے انہوں وکیل بنایا۔ آج پتہ نہیں میری کمائی دے اندر یا میرے حیا اندر شک سی، اب جس پتر نے پکڑ کے میرے خلاف ہی مقدمہ درج کر دیتا ہے۔ اللہ اول شبدوں کا سوا بندیاں دے دل پتھر ہو جاؤں گے، بندیاں کے دل سب تو جان گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو اور بھی زیادہ آخری گل سنانا چاہتا میرے ویر دل دی خرابی دل دے اندر کسی دے بارے بغض تے کینہ نہیں رکھنا، دل دے اندر دشمنی تے عداوت نہیں پانی۔ اللہ دے نبی علیہ السلام تشریف فرمایا میرے صحابیوں انہیں ایک بندہ داخل ہونے والا ہے، انج وحیدی کفیت بنی میرے صحابی انہیں ایک بندہ داخل ہوئے گا، میں نے اللہ نے جبریل امین دے ذریعے دس دیتا ہے کہ میرے سونے نو جا کے کہہ دے جڑا بندہ ہن مسجد کے داخل ہوئے گا اے جنتی ہے، اے بندہ اللہ دے نبی دے صاحب بینج چہرہ چاک کے ویکھن لگ ہویا کی ہے۔ اچانک ویکھیا ایک نوجوان داخل ہویا، سجے ہاتھ چ سوٹی ہے، کھبے وچ جُتی ہے، داڑھی چ پانی پیا گر رہا ہے۔ ایندا نام کی ہے حضرت سعد بن ابی وقاص، سب کو رضی اللہ تعالی عنہ۔ حضرت سعد مسلمان داخل ہوئے، اللہ دے نبی حیران ہوئے، صحابہ کیاں دے کھنچواں سواد خوشی نال گل کیے۔ حضرت سعد او عظیم صحابی جن نے کلمہ 30 سال دی عمر اندر پڑھیا، 30 سال دی عمر دے قریب اللہ نے ایمان نصیب کیتا ہے، 30 سال آتے کفر چ گزر گئے۔ جدو 30 سال کلمہ پڑھیا تے اگلی بڑی گل سناواں 36 سال دے قریب عمر سی تے صحابی فوت بھی ہو گیا تے جنت بھی لے گیا۔ کیڈی سونی گل ہے یار، 6 سال دے جنت ہی چاٹی لگے۔ اللہ دے نبی فرمان لگے، ایک صحابی نے آکھیا یار پتہ نہیں اندے چ کی گل ہے، او صحابی 3 دن واسطے حضرت سعد بن ابی وقاص دا مہمان بنیا۔ 3 دنوں دے بعد صحابی جا رہا تے کہندا یار نمازاں توں بھی پڑھنا ہے میں بھی پڑھنا، تہجد نے کی سارے کام آپ ایک دوسرے طرح برابر کرنے ہاں، تیری اندر کیڑی خوبی ہے؟ وہ کہن لگیا اے نہیں کیا کہ میں انج کرنا، کہن لگیا پراوا میں تینوں ایک نسخہ دس دینا۔ اللہ نسخہ میں
اگر اللہ دا قرب تے تو جنت جانا ہے آدھے دل دی اندر کسے دے بارے دشمنی تے وٹ رکھنا کسے دے بارے دل چ بغض پالنا کسے دے بارے دل چ میں نفرت نہیں رکھی اللہ نفرت نہیں رکھی اللہ دی نبی فرماندے نے جدوں میرا ساتھ دنیا تو گیا ہے رب دا عرش بھی جھوم پیا اللہ نے 70,000 فرشتہ نبی دے یار دے جنازے اندر بھیجا ہے بس اکئی مسیح کدے بھی دل چ کسے دے بارے کدورت نہیں رکھی ایتھے جناب جڈی وڈی داڑھی نہیں پھردا تے وڈا وڈا کفر چکی پھردا ہے جڈا وڈا نمازی ہے اوڈا وڈا مردا گندا ہے جڈا وڈا نیک ہے انہاں بھراواں تو دور ہے تے پہلا تو دور ہے یہ اج کردے ساڈے معاشرے دا حال بن چکیا ہے خطیب دے بارے گلا کردا ہے اللہ دا امام دے بارے گلے کردا ہے آگے دوسرے مسلمان بھرا دے بارے گلاں باتاں کردا ہے مسلماناں اللہ دا قرآن میں پڑھ رہے ہاں تے آدھے دلاں نوں نرم کر لو آدھے دلاں نوں جہان بدل لو پانڈا مدعا ہوئے تے بارش آئے قطرے کبھی اندر نہیں جان گے دل سیدھا ہوئے گا تے میری اللہ دی رحمت وسے گی نیوی اوپر بہتا لگے ایک گل ہوئی جانے اچھے لوگ سرو دے بن پھٹ رہے مانے اللہ کا قرآن میں بات شروع کی تھی اور میں بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب جسے فرمایا ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون. اللہ کو دعا ہے اللہ میں تو قرآن و سنت دی فہم نصیب فرمائے اللہ پاک زندہ رکھے ایمان تے اللہ ساڑے دلوں درست فرمائے. آئندہ خطبہ جمعہ شان حضرت سیدنا ابو بکر صدیق خلیفہ بلا فصل دی زندگی حیات طیبہ سیرت اور وفات تک انشاءاللہ گوش گزار ہوئے گی. اللہ میں تو قرآن و سنت دی فہم نصیب فرمائے. 7 جنوری بروز اتوار بعد مادیشہ جامع مسجد مرکز الحسن اڈا پھول نگر میں درس قرآن فضیلت الشیخ استاد العلماء مولانا عبدالعزیز صاحب حفظہ اللہ تعالی ارشاد فرمائیں گے. جزاک اللہ خیرا. مستری محمد رفیق صاحب انتقال کر گئے. دعا فرمو اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اللہ قبر و جنت کی کیاری بنا دے گا.